دی در خیمے تو مظلوم کو قصیدہ دے دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصیدہ دے دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصیدہ دے دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصیدہ دے دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصیدہ دے دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصیدہ دے دی رہی او میں صدق تھی وائد حاصل تو کی میں ویر جدر باگر دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصیدہ دے دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصیدہ آ گئی ہے حسین لاش دے حسین پھر دا سلام آئی کوئی جواب نہیں ملا ہے تجھی والی سلام کی تیز کوئی جواب نہیں ملا تجھی والی سلام کر گیا دیے حسین پھر دا سلام آئی میں شام تری میں دیا جواب کیوں نہیں دے گئی کوئی جواب نہیں ملا سان دے آوازاں دے سلطان شفادی نگری دا تے کربل دا خاص نواب بے مانس سماج کے بھیڑیاں کوا آنکھیں لگی ہے اسے کلا کسوئے گردن تے ہاتھ لگ گیا اسیا جڑے ویلے ہاتھ رکھن دا نام آیا ہے سید آدم دی میت ہلی آوازاں دیے پھر میں کوئی آدم میں کوئی ابراہیم میں کوئی نوح سین دی آوازاں دے حسین نہ تو آدم نہ ابراہیم ڈھیرے سوال کر دیا بند کی میں انگل کٹائی پیا کٹائی پیا جو بھیڑ پئی آدھی میں کتین دہادی جلدی نسیہ نال جگر کو کھا دی جڑی مدریہ پپوائی آئی نائی ایک ظالم تو لا دی او کٹ انگلو مطلب پا گیا ہے نائی اور تائی رت پئی پئی وادی
امام دی آواز آدھی بھین تیجا دی ہو گیا ہے میں شہید ہویا میری لاش دے نانا محمد آیا بابا علی آیا اما زہرا آئی تو نہ آئی سین دی آواز آدھی ویر نہ پچھے چگا امام فرمائے رہے بھین ضرور دسے جیڑی مجبوری آئی میری سینا دیے میرے نا آمن دا بحث نہ پچھ کہ ہر زخم تھی بے سیتازہ اے ہو سکتا ہے تو قتل تھی میں ٹھیر بجا ایک رادا میں کشاب درازہ معصوم کو سدے دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصدہ دے دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصدہ دے دی رہی خاتون دی در خیمے تو مظلوم کو قصدہ دے دی رہی خاتون تھی